ستی تاں پئی اے، پتہ نہیں چکی چلیندا یا نہیں۔ راکٹ صاحب، اٹھیو۔ خیر ہے؟ آ یار، دانے پیہ دیویں نا۔ ایہہ کی پننے نیں کتھوں؟ او نہیں او یار، پننے نیں۔ اچھا، اچھا۔ میں آکھیا ہیلمٹ نال جو بدھو نا، میں آکھیا شاید توں وی کسے کم تے لگ گیا۔ یار، ہک دن ہووے تے توں ایہہ ساریاں نوں بنا چھڑے۔ اچھا، بہو۔ کس لئی چاہیدے نیں؟ یار، انجے گھنٹے ڈیڑھ تائیں چاہیدے نیں، اسی تے ناشتہ ہی کوئی نہیں کیتا۔ نہیں، پیہ دینا میں، ایہہ کیہڑی گل ہے؟ تولی ودا کہ تول لئیے؟ تول، تول اٹھی۔ چا۔ اگوں لگ گئے۔ چلیے، چلیے۔ چلایا۔ کیسا ہے؟ او کیسا نہیں یار، توں اپنا کم کر۔ ایہہ 52.5 کلو ہے نہیں۔ ہاں؟ 52.5 کلو۔ اچھا، لکھ لا۔ لکھن دی لوڑ کائی نہیں۔ ہیں؟ مینوں یاد ہے۔ کتنے؟ 52.5 کلو۔ ہاں، آپ تے صحیح ہے، بال چا اس نے۔ نہیں، میں آپ آمساں۔ ہاں، نہیں، کسے نے تو کم آ کوئی نہ۔ نہیں، نہیں، بے فکر ہو جا، میں آپ چائیساں۔ چلو ٹھیک ہے، میں پیہ رکھساں۔ ٹھیک ہے۔ انج ادھے گھنٹے تے چا لائیں۔ بڑی مہربانی یار، تینوں دسیندا ہی پیاں بھئی دھمی نال اسی ناشتہ ہی کوئی نہیں کیتا۔ تے گواہٹی توں لے لواں؟ او یار، چھوڑ پراں گواہٹیاں توں، توں اینوں پیہ۔ ٹھیک، ٹھیک۔ ہاں، پیہائی چوکھی ہے۔ او یار، تیرے لگے کوئی گل کریندی ہے۔ او یار، توں دس تاں سہی۔ پیہائی بن جاسی ایہدی تقریباً 180 روپے۔ کوئی رعایت؟ رعایت؟ میں اتھے سبزی وی چیندا کھڑا۔ او وچوں کرتا کٹ لاویں توں، پیہائی شیائی نہ، کرتا کٹ لاویں۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ بالاں دس جے پیسے چکی سٹیا تہاڈے۔ او یار، بالاں وی چھوڑ، میں آپ آمساں چاون یار، خیر ہے، چول تاں نہیں توں۔ چلو ٹھیک ہے، میں کہ کسے نے نہیں بتاؤ۔ او یار، میں اتھے، ہاں۔ جٹ سامنے آئے، انہاں دا کرنے سے دا کم ہے۔ یا تے ہے ہی ہے، یا سی یا کداں دی میں لکڑ دے گیا، پتہ کہیں ہور پئی ہوسی۔ ہاں۔ ایہہ لکڑ تاں میں دی پئی ہے، چیری کائی نہیں سوں۔ او اٹھی میں نا۔ او راکٹ۔ او کئی دہاڑی دے دھمی نال شروع ہو گئے، جھٹ سمن ہی نہیں دیندے۔ او لکڑ میری کائی چیری؟ ہاں؟ کیہڑی لکڑ؟ آ، انجے پئی ہے۔ بہہ نا اتھے۔ بہو، بہو۔ بہہ گیا۔ ایہدی کئی لوڑ نے؟ اوئے، منجی دس دعا ہی بنواونی آئی، سیرو۔ ہاں، سیرو، سیرو۔ ہاں، سیرو بنواونا آئی تے ساڈی شادی ہے، تو ہجی کائی نہیں چیری۔ ہاں؟ تے اسے ساری برادری سے منجی تے باہونی دے کہ ساڈی شادی نے۔ تے جدوں شادی ہوندیاں نا، مڑ لوڑاں ہوندیاں نے، منجیاں تے کتیاں ہی ہوندیاں۔ تینوں تاں پتہ مڑ ساریاں گلاں دا۔ کوئی نہیں، کوئی نہیں، میں سیرو تہاڈا بنا دینا۔ ہاں، بنا تے دے۔ تے بڑے اللہ دے بندے، پیو نوں آکھیا بھئی مینوں برات ہی جیہڑے مزدوری دتی کرو، ایہہ چوتھا پنجواں سیرو انجے بنوا تے ویندے کھلے۔ ایہہ دے کتنے ہو گئے؟ 10 دے ہو گئے، انجے دی انجے پئی ہے۔ اوئے، میں بنا دینا۔ آ تیری مہربانی، اینوں بنا تے دے۔ انجے میری بےعزتی نہ کرا۔ تے اگے تیری چوکھی سی تے آکھے بےعزتی نہ کرا۔ اے بھائی واہ۔ او گلاں چھوڑ، توں ایہہ بنا دیونی ہے کہ نہیں؟ ایہو میں۔ اوئے، ہتھ تے پیا بنا دینا۔ بہرحال ایہہ بنا کے دے، تینوں میں آہدا پیاں میرے کول ہور پیسے لے کے آواں، نہیں تاں میں اس ویلے تھمبے نال بنھ سٹنا ای۔ او پیسے توں لے لویں، اگے کدے اللہ واسطے تیرے کول لیندے کھڑے ہاں۔ ویلے ویسے لے، آواں تھمبے نال۔ اے ویسے۔ آ سیدھا پیا رہنا تے کم دھندا کریندا کوئی نہیں۔ او تینوں بڑے کم دھندے دو۔ میں تینوں آہدا پیاں بہرحال چیر کے رکھنی ہے۔ وینا کہ نہیں، چیر کے رکھنی ہے۔ زمین نال پتہ نہیں کدوں آ کے گھروں بےعزتی ہوندی، تے میرے ہتھ گل پوندا۔ او نہیں راکٹ، نہیں راکٹ۔ او کیسا ہے؟ اتوں دی بھگ پئی آئی۔ کیسا؟ بھگ۔ کداں دی شروع کیتی ہے پھک کھاونی؟ او کھوتے نوں کھواونی ہے تاں آہدا بھرا۔ اچھا، اچھا، بہہ جا، بہہ جا، بہہ جا۔ دعا کریسی آ۔ دعا کریسی آ بھئی، سارے کھوتے تے ٹھیکہ میں چایا۔ اگے ہک گدھے نوں آٹا دے دے کے تے میں تھک گیا، ہن کھوتے واسطے شروع ہو گئے ہو۔ او یار، گوگ مال دعا کریسی آ، پھک دے پر میں جاواں۔ پیسے لائے؟ پیسے؟ ہاں۔ پیسے لائی ودا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہر واری مینوں چکر دے وئی نا۔ اے ہن پیسے میں نقد لینے نیں۔ اچھا، میں پھک پا لے تے میں تینوں پیسے دینا۔ پھک پا لویں۔ پہلے پیسے دے تے توں بندہ اک بے اعتبار ہے، اگے اتھے تیری میں شکایت سنی ہے، بھئی جیندے نال ادھار کرے، اوہدے پیسے واپس نہیں کریندا۔ انسان دا بچہ بڑا، اگلے دے پیسے واپس کریندے، بندہ موڑ اعتبار کرے۔ او مینوں اعتبار دی لوڑ ہی کائی نہیں۔ امڑو نہ ہووے بھئی۔ پیسے دے۔ پیسے دے۔ ہاں۔ گل سن، ہن میں لانے نیں بھٹھے توں، چل ٹھیک ہے، مڑ لے لئیں۔ کیسا؟ بھٹھے توں ہن لانے نیں۔ لے گیا کتے کم۔ آ وینا مڑ دیکھ لیساں پھک پاون۔ اتوں ٹھیک ہے۔ میں کس لے آواں؟ تقریباً 3 وجے آمسی۔ پر تھوڑے منہ کریں۔ اتھاں ہی کھلو۔ اتھاں ہی کھلو، اتھاں ہی۔ پراں ویکھ۔ جس لے آوے، اس لے آوے دی اللہ نہ دھوتی ہوئی۔ چگل۔ مینوں چگل بنائی ویسے، سارے توں مولوی سمجھی کھڑا۔ ہاں؟ تماشا بنائی ویسے۔ سارے ویسے چگل بنائی۔ سامنے آ۔ ترو کار چھوڑے۔ توں کیسا ہے؟ ہاں؟ کدے؟ آ کپاہ رکھ گیا سگلدار۔ تماک کڈھ لئی آ کے رکھ گیا۔ پنج رکھنی آہی تے نہ کہ پنج رکھی تے پنجی کھا نہیں آئی تاں۔ او پنج لیندے تانوں کیہڑی گال ہے، بسترے تساں سردیاں ہی بنواونے تے ہن پنج لیساں۔ نہیں، ہنے لوڑ ہے۔ او نہیں یار، میرے کول ٹائم کوئی نہیں، تے تھوڑا جیہا میرے نا حالات اج کل تھوڑی سستی جیہی چڑھی ودی ہے۔ تے سستی چڑھی ودی؟ ہاں۔ تے توں ہی کر۔ ہیں؟ پرسوں پتہ کریا، پرسوں۔ پرسوں؟ ہاں۔ میں کل آیا تو کل ہی آکھیا دھمی آویں۔ او یار، کر، تانوں کیہڑی کاہل ہے؟ کدے بسترے رکھنے؟ دس تاں سہی، تانوں گرمی چاہیدی کپاہ؟ ہور؟ واہ بھائی واہ۔ اسی آکھیا ہن اللہ کپاہ دے حالات ویکھ، او تو ٹھیک ہے نا؟ او کہ اتھے روندی پئی ہے کہ حالات ویکھ؟ نہیں، روندی تاں کائے، مڑ چپ کرا لیساں رو پئی تاں۔ واہ بھائی واہ، سوڑ توں سمندے نہ تے جھٹ دی اکھ لگی ہے۔ ساری کپاہ وی گڑدی پئی ہے۔ کوئی نہ کوئی، کوئی نہ کوئی آ گیا۔ آ بھائی، کے کپاہ؟ ویکھ کم۔ وکھا۔ اے کی، کلی روندی پئی، کے؟ اوئے ہوئے ہوئے۔ اے کے کیتا ای؟ اے تاں دا کمال ہے۔ اے پر رکھے نا۔ اوئے، کدن پنجنی ہے ای؟ اوئے، اج پینا ہے، اج پی دینا تینوں۔ او نہیں، پیونی نہیں، پنجنی ہے۔ ہاں، او پی دینا۔ ہاں بھائی۔ او پر لا جا، پر ادھر نکلے نا۔ بھائی پیو نوں گھلنا، توں کیا تماشا بنا؟ گل تاں چھوہر دی سچی ہے۔ کافی دن ہو گئے۔ پنج دینے آج کیویں نوں؟ مہینہ اک تاں پئی رہی ہے۔ پراں کڈھے۔ کے گل ہے؟ نت تینوں گلاں دسی رکھی۔ ہاں۔ دانے پیہے نیں؟ دانے تیرے پیہ سٹے پین، پٹھے پین، آ گٹو پائے پین۔ اٹھی چا دے۔ چا لا نا، چلو۔ پیسے آندے نیں؟ اوئے آ، پیسے آندے نیں۔ کتا چھتا میں کوئی نہیں کٹے۔ آ ٹھیک ہے، پیسے آندے، توں چل۔ بلڈوزر جائے آ ٹھیلے، او ستا رہنا۔ رکھ اتے کنڈے تے۔ اے توں اے پیہے نیں؟ بڑا پٹھے بان تے بڑا۔ مڑ کنڈے تے رکھ۔ تول۔ 5.5 کلو چاہ۔ ہاں جی؟ 5.5 کلو نہیں۔ 52.5 کلو۔ اکھ کھول۔ کی آہدا پیا؟ 52.5 کلو تینوں اس ٹائم آکھیا ہی، لکھ لا، یاد کر۔ لعنت ہووی، میں پیہ کے انے رکھے 25.5 کلو دانے۔ لعنت ہووی، 25.5 کلو دانے تیرے ہاں میں پیہ سٹے نیں۔ 52.5 کلو۔ دوئے تینوں میں اپنے گھروں دیواں؟ او تینوں پتہ ہے۔ تیرے کول کوئی ثبوت ہے؟ ثبوت ہی ہوئے۔ ہاں۔ تینوں تلائے۔ ہاں۔ توں آکھیا 52.5 کلو۔ ٹھیک ہے؟ میں چپ کر کے، صبر کر کے بھگ گیوم، تینوں ایہہ نال آ گیوم سنا دے کے، بھئی کرتا وچوں کٹ لویں، میرے کول پیا ہی کائے نہیں۔ ایہہ توں بڑا تماشا، اسے واسطے پورے چک دی چکی تینوں دانے نہیں پیہ دیندیاں۔ بھئی توں فراڈیا بندہ ہے، لوکاں نال فراڈ کرے نا۔ چا دانے تے دفع ہو اتھوں۔ مینوں 52.5 کلو چاہیدے ہن، گل سدھی جئی اے، آئے پئے۔ اوئے آٹا تیرا ہن پیہ چھوڑیا، 52.5 تینوں میں کدوں پورا کر دیاں؟ مینوں 52.5 کلو دے، میرے کولوں کرتا ہی لے لا تے پیہا ہی لے۔ میں آہنا چا۔ چا کے مینوں 52.5 کلو چاہیدے۔ او تیرا دماغ صحیح ہے؟ ہاں، صحیح ہے۔ ساڈے بوہے تے، ساڈے بوہے تے لڑائی لا۔ ساڈے بوہے تے۔ نکل اتھوں۔ نکل اتھوں۔ نکل اتھوں تیرے۔ ساڈے گھر آ کے۔ کھلو۔ لعنت دے، پیہائی نہیں گیا تے نس گیا۔ 52.5 کلو یار، ایہہ دانے ہن کیوں؟ کھلو۔ اوہ اوہ، اوہ تے میں ہاں ستا ہویا تے میں بلاندا اٹھیندا گیا۔ تے واقعی ہن میں آکھیا تے 52.5 کلو آ۔ پر ایہہ میری جیہڑی سمن والی عادت ہے نا، ہک دن مینوں پویوں لا ویسی۔ ہاں۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔